اس پھر حضرت صاحب مدینہ شریف میں چلا گیا. وَكَانَ الَّذِي لَقَمَ سعد سہیل بن عمر, جن نے آ کے تھپڑ ماریا سی نا, جنہوں نے سمجھا بے بڑا شریف, وہ سہیل بن عمر. یہ سہیل بن عمر وہ آ جدوں صلح حدیبیہ ہوئی تو اس کافراں دا نمائندہ آئے سی. حضور ادھروں لکھوا رہا سی, سہیل ادھروں لکھوا رہا سی. اس تھپڑ ماریا سی حضرت سعد نو کہ اس ویلے حال بھی کی ہوا جیسے سہیل بن عمر دا بچہ حضرت ابو جندل زنجیراں جکڑیا, پیراں نوں بیڑیاں لگیاں تے ڈگدا ٹیندا مکیوں زخمی ہویا تے لہو بہندا حضور دے قدماں چاں ڈگا. معاہدہ لکھیا جا رہا, باپ دا بیٹھا لکھوا رہا. اسے بھی انہیں سہیل نے آکھیا بے محمد صلی اللہ علیہ وسلم میرا تہاڈا معاہدہ تابع دے ابو جندل نوں حوالے کر تے واپس مکے پہ. وہ خون بہ رہا تے رو رہا بیچارہ, بڑی مشکل نہ بیڑیاں لگیاں پہنچا تے صحابہ کرام دی اکھاں 'چ خون اتریا. یہ کافراں جڑے ہر میدان 'چ ہاردے رہے, انہاں دیاں بوٹیاں اڑا دی. مگر رسول خدا نے آکھیا ابو جندل میں معاہدہ کر چکا, اپنے وعدے تو پھر نہیں سکتا. میری یہ گل مک گئی ہے بھی تہاڈے تو کوئی واپس آوے, میرے کو مسلمان ہو کے واپس بھیجا. انہیں رو رو کے مسلمانوں نے آکھیا مسلمانوں ایس حالت مینوں پھر واپس بھیج رہے جے کہ میرے نال ظلم کر دے تو ہن رہندی کسر بھی نہیں کرنی. مگر حضور نے آکھیا اللہ تیرا آپ پہ کوئی سبب بناؤ گا, میں اپنی گل تو پھر نہیں سکتا. سارے نقصان برداشت کر رہا مگر اپنے معاہدے تو کس طرح پھر سکتا. ابو جندل بیچارہ چلا گیا اگے, رب نے اس سامان کیتا وہ بھی ساتھی بھی ہولی ہولی سیف البحر چلے گئے. مدینے آن کی جگہ انہوں نے سمندر کے کنارے جا ڈیرا لایا تے نک دم کرتا بھی جہاں یہاں کافراں دا قافلہ گزرے وہ لٹ لین. یہاں دا مندا حال ہوا تو آپ ہی کافر آ گیا بھی یار توبہ ساری بلا رہا, سالا معاہدہ ختم تھی نہیں, مسلمان واپس لیں گے. اور رب نے سبب بھی بعد بنا دیتا ہیں. تے جڑا ایک انہاں تسی وہ بھی صحابی رسول اسے فوت ہو رہا, اللہ دے رسول علیہ السلام دا خط گیا کہ تسی ہن مدینے آ جاؤ, گل ختم ہو گئی. وہ من گیا چلو اسی مسلمان واپس نہیں جی. تے وہ صحابی اس وے آخری ساماں تے اللہ دے رسول دی کیڑی گل لکھن تے نہیں آ گئی. انہوں بستر تے پیر نوں لوگاں نے آکھیا بیا پیغمبر خدا دا خط آیا تے رسول اللہ نے بلا لیا, چلو ہن مدینے نوں چلیے. انہیں خط سینے تے رکھیا تے فوت اوتھے ہی دفن ہو گیا. وہ نہیں آئے, باقی جڑے سی مڑ آئے مدینے. تو سہیل بن عمر نے اس لیے حضرت سعد بن عبادہ نوں ماریا, اور بعد رب نے اس دوسرے کافر کے ذریعے سامان بناتا کہ وہ دو کافر آ گئے, جانتے سی شریف آدمی نکلے, چھڑاتا. ہوں مدینے شریف تے ایک گل جی انہوں تے اگے بیان کریے تو قصہ مکائیے کہ کداں پھر اللہ تعالیٰ نے دین مدینے پہنچایا.